الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا سيد المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم. اللہ رب العزت دا بڑا خاص فضل تے احسان، میں تے تسی آمینہ دے لال دی سونی پاک بارگاہ دے وچ اپنی محبتاں دے نظرانے پیش کرن واسطے حاضر ہوئے بیٹھے ہاں. اللہ رب العزت دی پاک بارگاہ وچ دعا کراں ساڈا گزریا ہویا تے گزرن والا ایک ایک لمحہ اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرماوے، اور میرے تے تہاڈے واسطے ذریعہ عزت بناوے، ذریعہ نجات بناوے. اج دی محفل پاک سجاون تے اے تمام اور انصرام کرن تے میں مبارکباد پیش کرنا چاہ رہا ہوں محترم حاجی محمد عبدالعزیز جام صاحب نو، محترم حاجی طالب حسین جام صاحب نو، جنہاں نے بڑی محبت دے نال اپنے سونے نبی دی پاک بارگاہ دے وچ سونے آقا دی پاک چوکھٹ تے اپنی محبت دا گلدستہ پیش کرن دا اہتمام کیتا ہے. اور میں شکر گزار ہاں محترم پیر طریقت رہبر شریعت فخر السادات سید السادات آل نبی اولاد علی حضور قبلہ صاحبزادہ پیر سید محمد اسلم شاہ صاحب نعمت برکات مولالیہ، پیر طریقت حضور قبلہ صاحبزادہ پیر سید محسن علی شاہ صاحب دامت برکات مولالیہ، جناب قبلہ پیر سید شوکت شاہ صاحب اور طارق شاہ صاحب، اور میں اگر موجود کی دے اپنے